आदाब नमस्कार तो सत श्री अकाल मे ना समीर भट्ट वलिव करो शुरू प्रोग्राम यथ नाव पिंज पेट नाजरीन आज करो कत टारगेट किलिंग बे गई रात टारगेट किलिंग तक पता अत्सन एरिया मन पुलवामा संजय शर्मा कश्मीरी पंडित तती रोजान यमो ने माइग्रेशन कर इन फैमिली ने माइग्रेशन कर मगर रात कोर दहशत गर्द तमो कर तुम हलाक कंडमनेशन दौर जारी प्रत तरफ कंडमनेशन सह ऑबियस पॉलिटिकल पार्टियन लीडर तो गई आज तौर मगर सवाल कि यम टारगेट किलिंग जन पत्म अगर हम त्रयो वो पे वो कश्मीरी पंडित आए स्पेसिफिकली टारगेट कर नॉन लोकल लेबर आए टारगेट कर तो अम टारगेट किलिंग सिलसिल शुरू गोमुत ज्यादा गई पत्म त्रयो वो पे अम दहशत मज लोग खास कर कश्मीरी पंडित तिकाज अगर कश्मीरी पंडित हम कथ करो तो इस गवर्नमेंट ऑफ इंडिया दपान निमोक वापस रिहेबिलिटेशन करो मन वापस निमोक सो एजेंडा रूद अति मगर यम जन तम कान पी एम पैग तम तय माइग्रेशन कर जोम तम तय चलित यित हालात इस फ्रेश टारगेट किलिंग गई अम पत दहशत मज कश्मीरी पंडित तो सवाल प्रसन्न कि आखिर कब तक रोजन ये टारगेट सिलसिल रोज जारी तो तिहुद फ्यूचर क्या अथ पे करो आज कत पे मे त्रे खास मेहमान मे मंजूर भट्ट बीजेपी लीडर मे रंजन जोशी यम पी एम पैकेज एम्प्लॉय तुंद स्वागत खैर मकदम तो बे संजय टू यम कश्मीरी पंडित संघर्ष समिति हिंद प्रेसिडेंट यम जन तशीर रूद कर् माइग्रेशन क्या तो यम जन तशीर मे कश्मीरी पंडित वह रोजान तिहुद रिप्रेजेंटेशन कर तथ मे संजय शर्मा तुम रात हलाकाव कर गोडन सारे खुद पृछ संजय टिकोस टिको साहब क्या तुम बासान रात हलाकत गई क्या यम जन तोजान मे व कश्मीरी पंडित तमन मज कह इनसिक्योरिटी वन तो क्या तुम वन अत पे संजय जी सोरे इन पे ये पत्मे दो वो पे चलान ये मे टारगेट किलिंग कर एस्पेशली कश्मीरी पंडित हिंद या पाक हिंद तम सी कि नाइंटी दौर बे मगर नाइंटी मज़ चीज कि मारन वोल विजिबल मगर अजुक मारन मारन वोल इनविजिबल यह पिस्टल तुलान मारान नफरस पिस्टल थवान बे पनी जाए तो पत ग बे मिक्स लूकन मज यो नाव दुम हाइब मिलिटेंसी मगर सवाल कि रिपीटली गवर्नमेंट ऑफ इंडिया वोन सिविल सोसाइटी तोन इतकन मुस्लिम स्कॉलर मौलवी साहिबान कि वक्त आव कि सारे पज व नोप कर बिहित अम सूत योद कि पंडित मारने अम सगह तोह प्रॉब्लम इस पंडित गई नमत मा इस वस पंडित जेलान म तो वस अगर बहुन गोम तौर अत व माहौल तो तिंद शुर लक लक नचवस नाव आर्यन तुम बिचारे पाई कि तम मोल गुजरोम क्या दलील मगर तथा कह पंडित आमित बाकन गावन मंद पी एम पैकेज तल तमित तौर सारे सत कर नान कि बुथस पे रंग सह मौत रंग कि मौत कर यी कस बज य सो सह आव मतलब महसूस कर सारे तशीर संजय जी कूत वो खोफस मे तम क्या वनान क्या जन तोजान चाहे असन इन फैमिली त्रो तो तहद अराउंड तेडबुक तथा अराउंड तथा कश्मीरी पंडित रोजान तिहुद क्या तम तुम तौर आम तिहुद क्या वन तुम यही वनान कि असा कर नमत गलती कि रूद भरोसस पे मेजॉरिटी कम्युनिटी मगर वनक मेजॉरिटी कम्युनिटी यह हाँ वनक साइलेंट मोडस पे
یہ پتہ ایسی تھی کہ نہ چھو یہ افغان نہ چھو یہ پاکستانی نہ چھو یہ لبنانک یہ چھو کشروی تمہ پتہ تہ ہسا چھ کرت بہت مگر یم چھ یوتے یوت ونان کہ سانس اسلام من چھ یہ چیز جائز کی اگر تہ یاد آسو اس دس من رات کال از کے خاطر کہ ہڑتال کریو سا اس یہ اسلام بدنام کران چھ اس وچھو کہ یم یتی کشر مسلمان کم س کت اسلام سچ مگر میں باسو آج کی پور پٹ کی اس دوی ترن ورین تات اکس ا انگٹس مز کہ اگر تمن یہ درد آسے سانن مطلب سون پنتن ہز تل آسے آج ہڑتال سو یہ چھ کلیئر انڈیکیٹ دیوان کہ 90% یم کشر مسلمان آج چھ کشیر مز یم چھ یس یہ ماران وول یہ ماران کن اسلام کس ناوس پہ جہاد کس ناوس پہ تم تمس ست باقی 10% ثب کرت بہت تم ساری میکسمم بزرگ تر مزم تک ودان یسان سپورٹ گوس مل مگر سو سپورٹ مول نا آج تہوی تہو کشمیر بند کال دس آج بہر ات پہ کر منظور صاحب زن بی جے پی تمہ سر تم نش بہ مگر تمہ برو کر زن رنجن جوتشی تم زن من کران مگر وی جمس من پروٹسٹ کران رنجن تہ بوزو کہ سنجے جی کیا ون کہ تک انسیکیورٹی تک ونکین عدم تحفظ ونکین احساس تک لکن مز تم پتہ کیا تھی تر ہاتھ دہ گئی تہ پروٹسٹ کران تہوا باسان کہ ون پہ سرکار تہ ست کت کریں تو یہ تہ مطالبہ تم پور کریں نمسکار سمیر جی منظور صاحب آداب سنجے جی نمسکار مہارا گوڑے سے پن دکھ ظاہر کران یہ زن باقا بوائے گزرو سنجے جی گو پتم زری ہاتھ ووت اس وچان چاہے بنٹو شرما جی چاہے سنجے جی چاہے سنیل جی پورن جی یم گئی تم لوگ یمو زن مائگریشن تہ بچارو کر تمن تم روزان پتم دو تر وری ہاتھ تہندین دکھ سکس من شریک گسان مطلب پتم شی رت ہاتھ چھ نبری درامت زن اس ام سن فیملی ست کر رات کت تمہ زن لکٹ لکٹ بچہ بچی پڑھان اکی اخ بچی زن پڑھان فورتھس بیاک پڑھان بچی فسٹس بیاک بچہ دو نبر نیرن بچرس تو بڑ جنٹل نفر نہ کن من لاسٹس یہ ون ہے اہسا دتیا امس وارن ہو دتیا ام سن قصور کیا اس یہ کن ون ہسا پتم بہ وری ہاتھ ووت اس نوکری کران اچھے آمت پن روزگار خاطر نہ بی جے پی یوک ایجنڈا چلاوان اچھا ٹیگ دن یور بی جے پی ایجنٹ اچھا ٹیگ دن تھی آر ایس ایس سٹوجز آمت پن یڑ پالنے خاطر تو امی موجود آئے اس من نوکری کرنے خاطر ون اگر اس یعنی راہل بٹ پہ رجنی بالا وجے کمار دفترن مز ٹارگیٹ کر نبر تہ ہو تتھ نیر پن روزگار تہ ہو تیل کم موجود گا یل تت نکو شر پڑھ نکو تتھ پنی کم اصل پا کر ژوہ گنٹہ روز دماغ مز یہ پھر سانہ لکچہ لکچہ بینیم زن ونس تان پتم بہا وری پہ روزان اور یور کر مگر ونکس کمن گرن گھن تم تم یل تک ٹرسٹ وشواس مکلو وی مطلب بہ ون تھی سہ زن اس پتم بہن ورین مز یا دہن ورین پن رنجن رات پہ یہ کلنگ گئی تک واریان پیو جوائن کرن تتہ تک سیلری آس وچ پان سیلری سیلری خاطر گئی تم مگر تمن مز تو یم زن تور گئی تمن مز کیا ونکین کیا تمن مز فیلنگ اکھ تم کیا ونان تمن کوتا فیئر سمیر جی یعنی کلنگ گئی تن پہ کنسی قرار ساری کھوچمت سارے پتہ مے کور واریان ایمپلائن سات رات پہ کت کہ یل تمو بوز صبح دہ کہہ بجے آئی نیوز اڑ اس ترمت رات جوائن کر کی مے ونو تہ گڈ تہ یم ایڈمنسٹریشن کر سٹھا مجبور یمو زن اٹھ اٹھ رت ہاتھ کور تنخواہ بند ات گئی بی جے پی لیڈرشپ تہ فیل یت مز رویندر رینا جی یم زن یا کمیٹی اک بنائے نرمل سنگھ جی اس تک مز منیال صاحب اس یا تک مز کے ڈی ڈی سین تم تہ گئی فیل مے باسان تم گئی دلہ گئی سینٹرس ست کت کرنے تت کیا کت کر تمو اگر تمو تت اور ایشورنس دت ایٹ لیسٹ ہسا گھر تہذ آن لائن ورکنگ تو تمو تم بی جے پی ول کیا ونکینس یکجا اخ لیڈرشپ اگر تم دہ پندہ لیڈر ایس ڈی صاحب ڈیلیگیشن اخ گھن رویندر رینا جی الگ دکہ ہور دلگ کرکہ
ہے نہ سا تھی بچاو مگر گراؤنڈس پہ یہ سی ظلم کر زیادتی کر سی ملزم ہم وات بچار ہٹس پہ شراک تھی کیاز کہ گرس مز پیشنٹ لکٹ لکٹ بچے ہم گئی مجبور تو سی کر رات پہ سارے ست لگ بھگ کت چاہے اکراس دا ویلی کر سات وس ونکس بائکا ماحول رات کر ڈپٹی کمشنرن سی واحان مز کت یت مز پہ واحہ لٹ پولیس سوزک ایس ایس پی سوزک بی آو تم مگر یہ سوری اپز نبر ونکس پولیس دون دہن امس پگہ نبر نیو اس کی رات بچور درو ڈاکٹر وی کت روز امس پولیس ژوہ گھنٹہ رٹ گو ایمپلائیس مجھے تیوتہ خوف تیوتہ خوف مطلب امس پت کن یہ پکان مے کور واحن ست کت دپن ہے ٹھائے چھ اس پنی باسن ات مز تہ باسن پت کن کتا پیچھا کر چلو چلو خوف پوائنٹس پہ مے سی بی جے پی بی جے پی منظور بٹ تہ مے منظور صاحب تہ بوزو منظور صاحب تہ بوزو کہ حالات کیا راک کلنگ گئی تمہ پت حالات وچھو تہ یہ سنجے ٹیکو صاحب تہ ونان کہ زن تت لوک روزان تم تم زن کشمیری پنڈت ہمو نا مائگریشن کر ہمو کشمیر چن دس روزو کشیر مز اس نیرو نا مگر تم تنکین حالات تمہن تہذ حالت تہ خراب تو یہ زن وی تور گیا یور تمو دب کہ زن کشمیری پنڈت پی ایم پیکیج ایمپلائی تمو دب گھو کشیر تتہ بسو بی اس کرو وار وار کوشش بی بسن مگر تمہن تہ حالات خراب تو ات من تہ باسان کہ کن نت کن سرکار فیلیر سرکار کن نت کن فیل گومت یمن سیکورٹی دنس پرامس آئی یمن کرنے مگر سیکورٹی آئی نا یہ رات تور فکری کہ پراپر سیکورٹی انوائرمنٹ چھ ونکین تو بیس زن سیکورٹی اپیرٹس سا گو سوری ٹھیک یم زن یم داو چھ تہ باسان تم تہ کن نت کن جائے غلط منظور صاحب سمیر صاحب گوڈنیتھ ون بو تہ اخ کت یتہ چھن مے کان سیاست کرنو کان مقصد یا مے چھ کان اپوزیشنس مز کان بے کن پارٹی ہن تو بکر نہ سیاست چھن کرن چھ حقیقت چھ کت چھ کرن چھ حقیقت اشن کان یتہ چھ یتہ چھ یتہ چھ یتہ چھ بوچھس بس تی ون بہت دی مے کمپلیٹ کرنے یہ چھ سنجے جی آپ تھی وچو بس الگ میرے خود مے اچھن مز اوش اک انسانیت مے باسان مذہب کھت ساروی کھت بوڑ انسانیت سنجے جی چھ یتھ ودان پن اس ہیر کن پی ایم پی یم زن رجن جی چھ یہند تہ ون اک دکھس من چھ اس یتھ سمجھو اس یہ چھ ہند ہو چھ مسلمان بس ونان ونکین مود رات بچار اک انسان یہ کسی پولیٹیکل پارٹی سے نہیں تھا یہ کوئی گورنمنٹ ایمپلائی نہیں تھا یہ اس نے کنہ پی ایم پیکیجس تھا یہ اس بچار اے ٹی ایم گارڈ اس پنس اہل و عیالس اس پالان اور اس ونان کہ اس کنوہ شیتھ نمتس مز کشیر ہندین لکن پہ اس کشیر ہندس ات داغ لوگ اس زن کردار اس کہ کشمیری پنڈتن سن نرسنگھ ہارگور یمیک زن آز تہ پور دنیا مز کل بن جکیت یل کت وتان کیاز اس ہیک تم سی پنن کشمیری پنڈت بائن تحفظ کرت کہین مگر آز جے جی این وون کہ مسلمان خاموش مسلمان چھن خاموش کی مسلمان تہ وچھو رات کت کی دراو پلوم سی مز درائے تتک نوجوان بڑ بزرگ تم درائے رات پروٹسٹ خاطر آپ نے پاس تھی وچھو پتھ کن تہ شپینس مز پتم لٹ اخ کشمیری پنڈت مورک تم درائے مگر بوزنس اہنس دہشت گردی نش ون تو مے کس چھ بوزنس یمس نش اس برہ گسو کشمیری پنڈت دہشت گردی مے گوڈ مے چھ آز کرک تو کمپلیٹ دیو کرن کمپلیٹ کر سوال میون پرسن اس یہ کہ یم سات پتا کہ یہ چھ ہندو مسلم تہ کیا دہشت گردی دہشت گردی نیو ہندوس تہ بٹس تہ ہندوس تہ مسلمان سہ وچن ہندو تہ میون سوال اس کہ سیکورٹی ایٹماسفیئر چھن ٹھیک ات مجھ ہند تہ گھن سفر کرنے بالکل بہت توتھے بس تی واتان بس نتھ یسان الابریٹ کر مگر بہت تھی ونان تھی وچو آز دہن ڈسٹرکن مز یتھ تہ گو آز کور ہر کنس ات پہ کنڈم ہر کنس سوستن کان تہ مسلمان سوستن کشمیری پنڈت سوستن ات کیا ونان کشمیری سکھ ہر کنس صحیح صحیح کنڈم مگر ونکین چھ اک سونچی سمجھی سازشس تحت چھ ونکین اک ماحول یوان یت کریٹ کرنے کی یت گوس آپسی بائی چارہ یس زن کشر وچ از کشر پنڈت چھ سون اک پزر سہ ہیکہ نہ اس حصہ الگ گژھت کہین بہ خبر کژہ تہ کوشش کر بہ ہیکن الگ کشمیری پنڈت کیاز امس چھ کشر ناو ویدر از اے یہ چھ سکھ یا یہ چھ مسلمان یا یہ چھ پنڈت یہ چھ نہ کشر
راتھ مود یہ اے ٹی ایم گاڑ نہ اس پی ایم پیکیجس مجھ مے ون تو کیا تم یم مور تم جانور تمس بخشن خدا تہ مگر کیا تم وچھا یہ روپیے 4,000 ریتس زینان اور میس آز ونو بہ تہ این جی او ایک این جی او اس میں فون کران دن کھت پلووم امس گرس تمو تہ کور کنٹریبیوٹ مگر تمہن اس تمو ووت تہ دہ ون ام سہارے کان نیچو اخس مسز یہ کت گھ مطلب درد چھ ہر کان ہاں مگر ونکن چھ سازش اس سمجھن بچھس نو ونا مطلب کشمیری پنڈت چھ تہنز گوہر چھ غلط ایل جی صبس کور بار بار مطلب ہر کانچ بہن تھی اخت بالکل وچھ سکیورٹی بہن تھی اخت سکیورٹی سہ الگ پہلو مگر یہ تک بھائی چارہ ختم کر سوچی سمجھی سازش15 languages, 26 states, 1200 plus reporters, 67 plus crore viewers, India's largest news network, News 18 Network. Channels, 15 languages, 26 states, 1200 plus reporters, 67 plus crore viewers, India's largest news network, News 18 Network. ناظرین وقف پہ تہ طرف بیک لٹ خیر مقدم سواگت کت کران رات ٹارگیٹ کلنگ گئی تر متعلق کت کر منظور صاحب بریک برو کر منظور صاحب تہ نش بہ مے اخ سوال تہوا مانن کہ سکیورٹی سنیرو خراب تو اگر سکیورٹی سنیرو خراب تیل کیا یونین ہوم منسٹر تی ون کہ سوری ٹھیک واریاہ حالات گئی ٹھیک ایل جی تی ون تو سیکیورٹی سنیرو بہ ون تھی اخت بہ سیکیورٹی بہ ون تھی عام کشر بی جے پی تری تھی اپارٹ بہ گڈ کشر یت سنجے جی کشر یہ بیاکھ صاحب یہ کشمیری اس ونو تھی اس پتھ کن حالات تمو کھت زمین تو آسمان از فرق اور جس طریقے سے یت کٹ رات یہ کلنگ اخ وچھو اس زن معصوم کشمیری نہتا بے گناہ مورک رات یہ ام بات ثبوت ونکن کہ آز وت لک سری ات پہ گو یہ کلنگ یل کل گئی آز حالات ہتن ٹھیک گھن گو ات پہ کور ساروی واہ ویلا تھی وچھو ہر کن گرس مجھ ماتمین تھی ونو من کان جموں پہ لگت تان ونکن ات مصیبت ساری کنڈم کران مگر ونکن اس زن مے وون بار بار ونان اخ پاکستان سازش یسان کرن یہ حالات اس زن نمت واپس کریشن کرن مگر سہ یہ آز دہران نہ دی سہشر آز گھن یت کہ یم بھائی وون کہ ہرتال کال پہ اس دن مے باسان ہرتال کہ اس پہ پور جموں کشمیر ات پہ پگہ بند اگر اگر سرکار سترہ ملٹنٹ تیتہ سترہ دہشت گرد آپریٹ کران من تم سترہ کیا بار بار یہ ٹارگیٹ کلنگ کران تم کت کن سکسیسفل گھن تم کیا ایلمنیٹ کر اگر آتنکواد تیتہ تیل کیا کلنگ گھن تیل کیا پی ایم پیکیج ول ونکن ایمپلائیز تم یسان تیتہ کام کرن آتنکواد وچھ پتم ستھ وری وت جموں کشمیر ٹیررزم مقابلہ کران
پٔتمو سَتو ؤریو پٮ۪ٹھ کۭتیاہ وُنیُک تام ٹیررِسٹ آیہِ سانہِ پیرامِلٹری فورسِز کہِ طرفہٕ، کوٗتاہ کوٚر اِنفِلٹریشن پاکِستانن، مگر گرٛاف پیٚیہِ تۄہہِ وٕچھُن آز گرٛاف کوٗتاہ کَم گوٚو. وٕچھ حظ آز گٔے یہِ واریاہ کٲلۍ کِلِنگ اور منظوٗر صٲب تُہٕنٛز کَتھ بوٗز سنجے جی تۄہہِ بوٗزوٗ یِم چھِ منظوٗر صٲب وَنان کہِ گرٛاف ہسا چھُ واریاہ کَم گوٚمُت تہٕ بیٚیہِ چھِ تِم پاکِستانَس بٕلیم کران. تُہۍ کیاہ چھِو وَنان؟ تُہۍ چھِو تَتہِ روزان ایز اےٚ کَشمیٖری پنڈِت چھِو تۄہہِ تُہۍ چھِو تِم کَشمیٖری پنڈِت یِمو زَن مایگریشن کٔر وٕنکیٚن. اَگرے أسۍ آز برونٛٹھ 4 ؤری 5 ؤری 7 ؤری چھِ حالاتن بوزو اَسہِ وٕچھ نہٕ کانٛہہ یِژھ ٹارگیٚٹ کِلِنٛگ، مگر پٔتمیو 3 ؤریو پٮ۪ٹھ چھِ ٹارگیٚٹ. تُہۍ کیاہ چھِو یِمن وَنان منظوٗر صٲبَس؟ کیاہ چھُو تۄہہِ تۄہہِ چھوا باسان کہِ یِہٕنٛز کَتھِ منٛز چھِ کانٛہہ صدق، یا تۄہہِ چھُو باسان کہِ یُس زَن تۄہہِ خوف چھُ بَڑیو یِمن پٔتمیو 2-3 ؤریو پٮ۪ٹھ؟ بہٕ وَنہٕ منظوٗر صٲبَس، 2003 منٛز گٔے لاسٹ کِلِنٛگ یۄس نادی مرگ مسیکر گوٚو، تَمہِ پَتہٕ یۄس کِلِنٛگ گٔے سُہ گٔے 2006 منٛز، ییٚمہِ ساتہٕ اجے بھارتی سرپنٛچ آو مارنہٕ. مگر اگر أسۍ نان مایگرنٹ ہِنٛز کَتھ کَرو، یا مطلب سۄ ٲس ویسے پُلٹِکَل، تَتھ منٛز گٔے کینٛہہ سردار تہِ آو مارنہٕ، کینٛہہ مُسلِم سرپنٛچ تہِ آیہِ مارنہٕ 2020 یَس منٛز. مگر گۄڈنِچ کِلِنٛگ یۄس یہِ چھِ سۄ گٔے ییٚمہِ ساتہٕ بِندروٗ صٲب آو شہید کَرنہٕ، دیٹ واز ایٚکزیکٹلی آفٹر 18 ؤری. 18 ؤرۍ یَن کیازِ اوس نہٕ یہِ مِلٹنٹ کَتہِ ٲسۍ؟ تَمہِ ساتہٕ تہِ ٲسۍ مِلٹنٹ، تَمہِ ساتہٕ تہِ اوس اکھ سِسٹَما اکھ ییٚتہِ چَلان، تَمہِ ساتہٕ تہِ ٲس یہِ ہسا یہِ NDA وَن گورمینٹ، ییٚمہِ ساتہٕ واجپایی اوس پرایم منسٹر آف اِنڈیا. ٹھیٖک ہے، کوسچن چھُ کہِ 5 اگست پَتہٕ کیازِ گٔے أسۍ ٹارگیٚٹ کٔشیٖرِ منٛز؟ کوسچن چھُنہٕ یہِ کہِ پاکِستان چھا، یہِ چھُ اکھ لیم ایٚکٕسکیوٗز. یِتھ کٔنۍ ییٚتہِ کٲشِر مُسلمانن منٛز رایٹ فرام 1947 یہِ دٮ۪ماغس منٛز چھُ آمُت بھرنہٕ کہِ کٔشیٖرِ منٛز یۄس تہِ پالسی گژھان چھِ یہِ چھُ کٲشُر بَٹہٕ کران، بَٹہٕ کرناوان سینٹر، چاہے کانگریس گورمینٹ ٲس، وٕنکیٚنس چھِ BJP گورمینٹ. یی چھُ وٕنکیٚنس BJP والٮ۪ن گوٚمُت سارنٕے کہِ اگر کانٛہہ تہِ چیٖز وٕنکیٚنس ہِندُستانَس منٛز یا کٔشیٖر منٛز گژھان چھُ پٲکِستان کران، پٲکِستانٕے چھُ کران. اَسے وٲتۍ یِم 2-3 ؤری بوزان. بہٕ وَنہٕ منظوٗر صٲبَس اکھ چیٖز کہِ 1992 منٛز آو گُجراتس منٛز پٕلیگ، اوس سُہ چوٗہوں کا وہ ایک ڈِزیٖز پھیل گٔے تھی. اگر یِمن یاد آسہِ، یِمن آسہِ نہٕ یاد، یِم چھِ لۄکٕٹۍ، یِم ہٮ۪کن 1992 جوٗن جُلایُک یہِ ہسا یہِ ٹایمٕز آف اِنڈیا کٔڑِتھ. تَتھ منٛز ووٚن اڈوانی صٲبن کہِ یِم گگر یِم چھِ یِم تہِ ہسا سوٗدۍ پاکِستانن. یہِ چھِ یِہٕنٛز BJP ایڈیالجی. یہِ گوٚو نمبر اکھ. نمبر زٕ چھِ یِم وَنان کہِ سٲری ہسا چھِ وٕنکیٚنس غم تہٕ دۄکھس منٛز، چھے مےٚ مون تَتھ حظ چھُنہٕ شک کانٛہہ، کیونکہِ کٲشُر خوٗن یہِ چھُ، اَتھ خوٗنَس چھِ ریے، مگر کٔژَن دۄہَن؟ بِلکُل. آز ٲسۍ تَتہِ 70 نفر، پگہہ آسن 50. اَلٹِمیٹلی چھُنہ أمِس کٲلکیتھ یُس ژوٗرِم دۄہ یُتھُے یی، أمِس آسہِ نہٕ دٔچھِنۍ کھووٕرۍ کٕہٕنۍ، یہِ لَبن ژۄن سۭتۍ کَتھ کٔرِتھ، تٔمِس سۭتۍ کٔرِو کَتھ. تۄہہِ تُلِو فِکرِ، لیبٕس چھِ دۄن جاین نِش. بار بار چھِ أسۍ سِکیورٹی والٮ۪ن تہِ وَنان، سارنٕے وَنان، BJP چھِ اکھ بٔڑ بار پرابلِم، مگر یِم چھِنہٕ یورُک بوزان کینٛہہ، خبر یِمن کیاہ پرابلِم چھِ. یِمن چھُ باسان کہِ نریندر مودی جی چھُ وٕنکیٚنس پرایم منسٹر، یہِ تہِ روزِ نہٕ ہمیشہٕ پرایم منسٹر کینٛہہ، ییٚتہِ روزِ نہٕ نوروزس دام، أمۍ سٕنٛز چھنہٕ کَتھٕے. نہ چھُس بہٕ کانگریس، نہ چھُس بہٕ BJP وول، بہٕ چھُس اکھ عام کٲشُر. یہِ نَمتس پٮ۪ٹھ یُس گژھان چھُ وٕنکیٚنس، یہِ کٲشُر مُسلمان کیازِ وٕنکیٚس ژھۄپہٕ کٔرِو؟ یِم چھِ وَنان أسۍ ہسا درٛاے کَنڈمنیشن، آی ڈز ناٹ نیٖڈ کَنڈمنیشن آن سوشل نیٹؤرک. تۄہہِ چھُو یہِ وَنُن یَژھان کہِ سِکیورٹی ایٹماسفیر چھُنہٕ ٹھیٖک کینٛہہ وٕنکیٚن؟ تُہُنٛد چھُ کَرُن سِکیورٹی لیبٕز چھِ، دیٹٕس واے کہِ لاسٹ ایر کوٚر اَسہِ، اگر تۄہہِ یاد آسوٕ سمیٖر جی، اَسہِ کٔر نہ پِل اکھ تہِ ہاے کورٹس منٛز، یَتھ منٛز اَسہِ سَمن اَنے یِم سٲری کٔڑِتھ، تَتھ گٔے ڈایریکشن. آز 6 فروری گٔے ییٚمِس تُہۍ کیاہ چھِو وَنُن یَژھان وۄنۍ ایل جی ایس کیاہ چھِ تُہنٛز ڈِمانڈ وٕنکیٚن یَتھ پروگرام تھروٗ کیاہ چھِ اپیٖل کران؟ یُس یہِ کَنڈَمنیشَن وَنڈَمنیشَن، یہِ چھُ سورُے اَپزُے. یہِ کَنڈَمنیشَن وَنڈَمنیشَن، ییٚلہِ ٹیٚرِسٹ اَکھ اوس مَران، لَچھِ بٔدۍ لُکھ ٲسۍ نیران، ہرتال ٲسۍ گژھان، آز نیران لُکھ 40-50، تِم چھِ أنٛدۍ پٔکۍ پَنٕنی ہَمساے آسان، تِم تہِ چھِ پَتہٕ مٔشراوان. یہِ کَنڈَمنیشَن چَلہِ نہٕ یِتھ کٔنۍ کینٛہہ یوٚتانۍ نہٕ
अं सारी मिलजुल के नारन सोशल सिक्योरिटी तथ दिन मे बसान तोत हे बटे तौर तरह कह बह वरी दिस या तृह तृह दुह वरी यमो कर् माइग्रेशन से आज संजय जी पान वन या पूरन कृष्ण भट यम जन तथे चौधरी गुंड चोट गाम तम बिचार द्राय सारी सारी ये यमिस वो ये वन बह हे बिहत अम सद बह वो बह हिहत पूरन कृष्ण भटन बहन वो दोपन हे मे हाथ कनाल जमीन बह दिमा नार तथा मे जोत खतर यह हाल वस वन तो शुरे क्या जवाब दिमो इथे कन पूरन कृष्ण कूर इथे कन सुनील जी त्रे बची चोर बची तमिस इन क्या जवाब दिमो इथे कन पन बचे मंजूर सब मंजूर सब लास्ट पुछा तो बूझ क्या मंजूर सब ब्रीफस मे क्या जवाब कश्मीरी पंडित वो कश्मीरी पंडित योत गोतर पे इन कलिंगन मज वो तुम अमरीन भट मक सतर कौर मक सोन वसीम बारी मोरक हिंदू मुस्लिम आज तुम ना ना बहुत इन वन बहुत तुज कह सही मगर आज तान कर कांग्रेसन जहां संजय जी पहल कि तम वो दसाव कश्मीरी पंडित वापस तला करो कोशिश बेस करो पृस गारा नमत मज अगर कशिर पंडित कड़ी कम बान कम छल कड़े ये वल बसाओ बीजेपी कर कत बीजेपी कर कोशिश तय वापस अख स्टेटस कश्मीर मजसु वापस बसन और यह गो पाकिस्तान रास कह मे वन तो कांग्रेस मे तुम वन ना बीजेपी कत कांग्रेस रूज मंजूर अत पे करो ब्रो कह बोड़ बार मुद मगर कह कि सिक्योरिटी एटमॉस्फेयर पे पूर मजबूत कर माइनॉरिटी तथा रोजान या काम कर तम खतर पज सिक्योरिटी अपैरेटस मजीद सख्त कर तम पत ग तमन मज सेल्फ कॉन्फिडेंस पैद तो तम हेकन तम कर रूजित मंजूर भट सीनियर बीजेपी लीडर तुहद रंजन जोशी पी एम पैकेज एम्प्लॉय तुहद तो बे संजय टिकू यम जन प्रेजिडेंट कश्मीरी पंडित संघर्ष समिति तुहद तुम त्रनवे करो आज अत डिबेटस मज क वक्त कमी नाव अत पे कत ब्रो करो बे तथा मुद्दस पे पिंग पे किस दोग्राम करो पगह कुछ बेस मुद्दस पे तथा कत तो दी मैं इजाजत आदाब तो नमस्कार।